کوثر دے اتنے تے جہاں میری ملاقات ہونی ہے جدوں لوگ پل صراط تو گزر رہے ہون گے۔ سبحان اللہ، قیامت دا دن ہے لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر بھی بھج دوڑ دے اندر لگے نے، وہ کوئی پیاسا نہ رہ جائے، وہ کوئی سفارش تو بغیر نہ رہ جائے ہیں، اور کسی دے وزن گھٹ نہ ہو جان۔ ادھر بھی فکر ہے کہ دا وزن ود جائے، ادھر بھی فکر ہے جی پیاس بجھ جائے، ادھر بھی فکر ہے کہ جنت دا پروانہ مل جائے۔ میں سفارش کراں کہ یا اللہ معاف کر دے، اے میں تمہیں ملاں گا تو انہاں تیناں جگہ تے بھی ویکھ لو، میں کسی ایک جگہ تے ہوں۔ حضرت محمد رسول اللہ نے فرمایا، ایتھے انہاں نے آکھیا کہ سوموار دا دن، سوموار دے دن تو بعد پوچھنا چھڑ دیتا تو سوموار نوں اللہ کول چلے گئے۔ اے مقام سنا ترین دے ہوندے سن، گل میں کردا سی تے حضور صلی اللہ علیہ وسلم بیمار، مقام جرف دے کول آ کے پتہ لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے، تے حضرت اسامہ نے لشکر روک لیا، کمانڈر ان چیف سن حضرت اسامہ، لشکر روک لیا اور آکھیا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے، صحت یاب ہو جان گے تو پھر گاں آگے چلیں۔ وہ لشکر اتنے رکیا ہی رہ گیا۔ حضرت اسامہ واپس آئے تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو چلے گئے، اللہ دے کول چلے گئے۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت جڑی ہے وہ رون ڈے پئی۔ صدیق تے ہے دنیا دے اندر جنہاں نے صداقت کو کام لیا، سچائی کو کام لیا، سچائی کا ساتھ دیتا، لیکن انہاں سارے سردار جڑے نے صدیق اکبر سارے تو بڑے جڑے صدیق نے وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں نے بہت سارے کاموں کے اندر اولیت اختیار کی تھی، بلکہ اگر حضور صلی اللہ علیہ وسلم شمار میں کیا جائے تو پھر یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو بعد سے نمبر اول کے سن، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد ثانی اثنین سن، جنہوں نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پیغام نبوت نشر و ارشاد اور آپ کا ساتھ دیتا، مال دے اندر، جان دے اندر، صداقت دے اندر، آپ دا ساتھ دین دے اندر۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ میں لوکاں دے سامنے اسلام پیش کیتا وَإِلَّا لَهُ قَبْوَةٌ، جے سامنے بھی میں اسلام پیش کیتا إِلَّا لَهُ قَبْوَةٌ، انہیں کچھ نہ کچھ اڑی تو کم لیا، اللہ ابا بکر سوائے ابو بکر دیوں، میں نہ تے اسلام پیش کیتا تے انہوں نے کسے اڑی دا کم نہیں لیا، اور فوری طور تے انہوں نے میری تصدیق کی تھی اور میرا کلمہ پڑھ لیا۔ نہ صرف کہ انہوں نے کلمہ پڑھیا، انہوں نے بہت سارے لوگوں کو کلمہ پڑھایا، بہت سارے لوگ جڑے نے جنہاں دا شمار عشرہ مبشرہ دے اندر ہوندا ہے، انہوں نے اسلام دے دائرے دے اندر لیان والے اولین شخصیت کو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن۔ سب تو پہلوں اسلام دی راہ دے اندر جڑی صعوبتاں برداشت کیتیاں تے مارا کھادیاں نے، وہ دے اندر بھی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد، اور حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد سب تو پہلے خطیب اور واعظ وہی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سن، پہلے خطیب اور پہلے واعظ۔ اتقتلون رجلا یقول ربی اللہ، اس آدمی دا یارو قصور کی ہے،
صرف ایک قصور ہے کہ یہ آندا ہے کہ اللہ میرا رب ہے، اس آدمی دی مخالفت کرتے ہو، وہ دے در پہ چ خدا ناطقہ بند کرتے ہو۔ انہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد ثانی اثنین اللہ ذوالجلال والاکرام نے انہوں دے کئی لقب دیتے نے۔ ثانی اثنین انہوں آکھیا اللہ ذوالجلال والاکرام نے، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صدیق انہوں آکھیا، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عتیق انہوں آکھیا، عتیق من النار، یعنی یہ اگ تو آزاد نے۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں نے ارشاد فرمایا سب تو زیادہ اللہ دی راہ دے اندر خرچ کرنے والے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سن۔ انہوں نے جو اسلام دے اندر غریب آدمی سی اور انہوں نظر آتا سی کہ انہوں کوئی سنوائی نہیں، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اپنے پیسے خرچ کر کے تے انہوں خریدیا اور انہوں آزاد کیتا، انہوں خریدیا بھی اور انہوں آزاد بھی کر دیتا، اپنے کول نہیں رکھ لیا۔ انہوں دے وچوں میں صرف ایک مثال دینی ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کمال کردے سے کہ ابو بکر سیدنا، ابو بکر ساڈا سر دا تاج ہے، وآتک سیدنا، تو انہوں نے ساڈے سر دے تاج نو جڑا آزاد کیتا ہے بلال رضی اللہ تعالی عنہ۔ جدوں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات ہو گئی تو سیدنا بلال رضی اللہ تعالی عنہ انہوں نے آکھا کہ میں مدینہ چلے ہیں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے انہوں روکے اور کیا کہ تم مدینہ نہ جا، جو نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے۔ بلال رضی اللہ تعالی عنہ کیڑے فلسفی سن، انہوں دے اندر اصل فلسفہ یہ سی، انہوں دے اندر حب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سی۔ انہوں نے جدوں آکھا میں مدینہ چلے ہیں تو دنیا دے اس وقت دے بڑے ابھرتے ہوئے سیاستدان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہوں نے آکھا کہ تو نہ جا، انہوں نے آکھا میں نہیں رہ سکتا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے پھر آخری گل کی تھی کہ یار میرا کو حق تے بنتا ہے نا، اشارہ سی کہ میں تینوں خریدیا تے میں تینوں آزاد کیتا۔ اور یہ بارے یہ گل بھی میں عرض کرنا چاہنا ہے کہ جدوں حضرت بلال رضی اللہ تعالی عنہ خریدیا تو سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا تو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑے خوش ہوئے۔ قیمت حضرت ابو بکر نے پری حضرت بلال دی تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو انی فرحت حاصل ہوئی کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو کہیں نے کہ اس سودے دے اندر میرا حصہ بھی رکھ لے، کہ جڑا بلال نو خرید کے تو آزاد کیتا ہے اس سودے دے اندر میرا حصہ بھی رکھ لے۔ خاتم المرسلین نے ارشاد فرمایا یہ اتنا پسندیدہ عمل سی پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی خواہش کی تھی کہ اس سودے دے اندر میرا حصہ بھی ہوگا۔ جدو سیدنا صدیق اکبر نے اپنے کچھ حقوق کا تذکرہ کیتا اور آکھیا کہ یار ادھا نہ کر، میرا کچھ حق بھی بنتا ہے، تو سیدنا بلال رضی اللہ تعالی عنہ انہوں نے آکھیا کہ اگر اللہ واسطے خرید کے آزاد کیتا ہے تو تسی میرا راہ نہ روکو، اگر اپنے واسطے مینوں خریدیا سی تو ٹھیک ہے میں تہاڈا غلام ہاں، میں تہاڈے کول رہنا، جو مینوں حکم دیو میں کرتا ہے۔
تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا ایک اور لقب یاد آ گیا، وکان رجل بکاء، یہ بہت رون والے آدمی سن، اور بعض تو یہ کہتے ہیں کہ انہوں دے رخساراں دے اتنے کثرت بکا دی وجہ دے نال نشان پی گئے سن، تو یہ رون ڈے پہ، اور انہوں نے آکھا کہ نہیں میں تینوں اللہ واسطے آزاد کیتا سی، اللہ واسطے خریدیا سی۔ انہیں پھر آکھا میں نہیں رہنا۔ اور بھی غریب لوگوں نے انہوں نے آزاد کیتا اللہ دی راہ دے اندر۔ سب تو زیادہ خرچ کرنے والے بھی یہ سن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے دوستو، کوئی 1 لاکھ خرچ کرے وہ 1 لاکھ والا ہے، کوئی 10 لاکھ خرچ کرے وہ 10 لاکھ والا ہے۔ 1 لاکھ خرچ کر کے یا 10 لاکھ خرچ کر کے یا 20 لاکھ خرچ کر کے انہوں کوئی فرق نہیں پیندا، کیونکہ وہ کافی امیر ہے۔ لیکن جڑا آدمی وہ کول ہووے پورا جہا تو خرچ کر لگا، جڑا ہے اپنے گھروں سب کچھ لے آوے، کل کائنات سمیٹ کے جھاڑو پھیر کے لے آوے۔ اصل کمال تو وہ ہے، 10 لاکھ والے دا اپنی جگہ تے کمال ہے، لیکن جس کو صرف دن رات دی روٹی ہے اور کچھ بسترے دیں، انہیں سارے نو سمیٹ سماٹ کے لے کے آ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھ دے، اصل سخی تے وہ ہے۔ اور انہوں نے اس طرح کیتا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نال۔ غزوہ تبوک دے موقع تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لے کے آؤ بھائی، مال لے کے آؤ۔ بڑے بڑے سخی سن، حضرت عثمان ورگے موجود سن، سیدنا عمر فاروق ورگے سخی سن، جنہوں نے ادھا ادھا ہر چیز دا کیتا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وہ سن کہ اتھے کون ادھا کرتا رہے تو کون گنتا رہے۔ انہوں نے ایک وڈے ہوئی جیڑا ہے وہ سارا مال اکٹھا کرنا شروع کرتا، تو اکٹھا کر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی جناب لیا کے پیش کر دیتا۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا پہ ابو بکر، یہ بھی پیغمبر علیہ السلام کی محبت کا حصہ سے کہ تو بھائی کنے لے کے آئے، تو کنے لے کے آئے، ہر ایک نو دعا دینی۔ تو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے آکھا کہ انہوں دے اندر نیکی دے اندر مسابقت تے مقابلہ سے، پیسے جمع کرنے دے اندر مقابلہ نہیں سی۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا پہ کی لے ہیں؟ آپ نے فرمایا جی ادھا ادھا، 2 حصے تقسیم کیتے، ادھا گھر چھڈ آیا تے ادھا جڑا تواڈے کول لے آندا ہے۔ تے ابو بکر نے پوچھا بھی تو کی لے آیا؟ اے یا رسول اللہ، جو کچھ کر دے اندر سے سب کچھ سمیٹ کے تے جھاڑو پھیر کے تواڈے قدماں وچ لے آیا، اے تے گھر کی چھڈ آیا۔ ارشاد فرمایا کہ اللہ تو دے رسول دی محبت گھر چھڈ آیا، جنہ دے گھر دے اندر اللہ تو دے رسول دی محبت ہوئے اتھے کدے فاقے نہیں ہو سکتے۔ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ بڑی کوشش کی تھی کہ میں کسے نیکی چ ابو بکر نو اگے ود جاواں، پر مینوں اس دن یقین ہو گیا کہ ابو بکر تو میں نہیں اگے لنگ سکتا۔ انہوں نے سارا مال بھی اللہ دی راہ دے اندر خرچ کیتا، یتیماں تے غریباں دی کفالت کیتی، انہاں لوکاں دی کفالت کیتی جنہاں نے الزام لائے سن انہاں دی بیٹی دے اوپر سیدہ عائشہ دے اوپر، انہاں دی کفالت بھی کیتی۔ تھوڑا جا غصہ آیا جدو اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا کہ نہیں، مغفرت نو سامنے رکھو، تو انہوں نے آکھا ٹھیک ہے جی یا اللہ میں مغفرت چاہیے، میں نے معاف کیتا۔ یہ بڑی دلیری دی گل ہے، یہ صدیق دے ایمان دی گل ہے، اور یہ پیغمبران دے ایمان دی گل ہے کہ بیٹی تے الزام لاوے بازاراں دے اندر جا کے لاوے، تے لاوے بھی وہ آدمی جڑا جہدی کفالت کر رہے ہیں، گھر دے اندر حویلی دے اندر رہ رہے، تو انہوں پھر مڑ کے جتلانا ہی نہ، انہوں کہنا کہ تینوں معاف کیتا، اللہ واسطے معاف کیتا، اسی اپنا اجر اللہ دے کولوں لواں گے۔ ایک دفعہ ایسا ہویا، حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں، یہ ذرا غور دے نال روایت سنن دی ضرورت ہے۔
ہے تو بہت ساری روایات نے انہاں دی شان دے اندر، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر بہت ساری روایات نے، لیکن اے روایت جیڑی ہے فیصلہ کن ہے، فیصلہ کن اس وجہ دے نال کہ خلیفہ بلا فصل کون سی، اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ تے ارشاد فرمایا یا واللہ والمؤمنون الا ابا بکر، حضور صلی اللہ علیہ وسلم نے آکھا کہ مرو ابا بکر فلیسلم الناس، مرو ابا بکر فلیسلم الناس، جدو بیمار ہو گیا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ارشاد فرمایا ابو بکر نو آکھو جماعت کروائے، ابو بکر نو آکھو جماعت کروائے، ابو بکر نو آکھو جماعت کروائے، پھر ایتھوں تک ارشاد فرمایا یا واللہ والمؤمنون الا ابا بکر، یاد رکھو اللہ نو بھی منظور نہیں تے نام مومنہ نے قبول کرنا ہے سوائے ابو بکر دو، میرے مسئلے تے کوئی اور کھلوے بلا فصل، یہ قبول ہی کسی نہیں گا کرنا، ابو بکر جڑا ہے وہی جڑا ہے میری بلا فصل میرے مسئلے تے کھلو سکتا ہے۔ اور یہ بھی آکھیا ہے کہ الصلاۃ دلیل علی الحیات، کہ نماز جڑی ہے یہ انسان دی زندگی دی دلیل ہے، نماز دے اندر اگر کوئی اچھا ہے تو زندگی دے معاملات دے اندر بھی اچھا ہے۔ اللہ ذوالجلال والاکرام وہ نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے جڑی زندگی دے اندر کایا پلٹ دے، جڑا زندگی دے اندر انسان نو ایک ہور رنگ عطا کر دے۔ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم، ایک دن حضور صلی اللہ علیہ وسلم جڑے نے باہر آئے، حدیث دا انداز یہ دستا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم جڑے نے وہ آرام فرما رہے سے، ستے سن، تو سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا کوئی آدمی بھی وہ سویرے ستا ہوئے تو انہوں سویرے بھی خواب آ جاتا ہے، صرف رات میں خواب ہونا کوئی ضروری نہیں۔ جس ام حرام بنت ملحان جس جنگ دے اندر موجود سن، اس جنگ دا جڑا خواب ہے وہ بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دوپہر کہ رأیت امتی علی سبج البحر کأن الملوک علی الاسرہ، میں اپنی امت نو ویکھیا ہے سمندر دے متن دے اتے جس طرح کے بادشاہ بیٹھے نے، بادشاہ طرح میں انہوں نے ویکھیا ہے۔ تو ام حرام بنت ملحان نے آکھا کہ یا رسول اللہ میں دعا کرو کہ میں ہونا چاہوں، آپ نے فرمایا تو ہونا چاہیے، تو پھر شہید ہو گئی سن۔ تو گویا خواب دنے بھی آ سکتا ہے، اتوں معلوم یہ ہوتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسی ستے سن تو یہ دنے خواب آیا ہے۔ ابن عمر رضی اللہ تعالی عنہ باہر کہندے نے کہ خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر آئے ایک دن، فقال رہے تو آنفن، میں ہونے ویکھے ہے، اندروں باہر آئے تو کہندے نے رہے تو آنفن، میں ہونے ویکھے ابھی یہ دیکھا ہے میں نے۔ اتوں معلوم یہ ہوتا ہے کہ خواب دیکھے، ہونے خواب دیکھ کے اٹھ کے میں آیا ہے۔ کانی اوتیت المقالید والموازین، میں یہ دیکھا کہ اوتیت المقالید والموازین، کہ دنیا بھر دیاں کنجیاں تے خزانے میزان جڑے نے وہ مینوں دے دیتے گئے نے۔ فاما المقالید فہی المفاتیح، ایک کنجیاں تے چابیاں کنجیاں جیڑیاں نے، کنید کنجیاں یہ چابیاں نے تالے کھولن والیاں۔ فوزت فی کفت ووزت امتی فی کفت، یہ ساریاں رکھ دیتیاں گئیاں موازین میزان دے ایک پلڑے دے اندر، تے باقی ساریاں کنجیاں جیڑیاں نے وہ ایک پلڑے چ رکھ دیتیاں گئیاں، تے ووزت امتی فی کفت، تے ساری میری امت نو دوسرے پلڑے دے اندر رکھ دیتا گیا ہے۔ ساری دنیا تے خزانے تے اچھائیاں ایک پلڑے دے اندر رکھ دیتیاں گئیاں نے، میں ہونے خواب دیکھ کے آئے تے میری ساری امت ایک پلڑے چ رکھ دیتی گئی۔
پھر فرجحت بہم، یہ ہے کہ میری امت رجعت بہم، یہ ساریاں جڑیاں چابیاں دا پلڑا تا چلا گیا اور میری امت دے لوگ جڑے نے انہوں نے انہوں چکا دیتا ہے، زمین دے نال لا دیتا ہے. میری امت زیادہ بھاری ہے زمین دے خزانے دے نالوں، دنیا داری نالوں، مادہ پرستی نالوں میری امت زیادہ بھاری ہے. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے. تلاش اسی آپ کرنا ہے. حضرت محمد رسول اللہ نے تو دس دیتا ہے کہ تہاڈا بڑا وزن ہے. دنیا چو ترازو نہیں بنیا جڑا تہاڈا وزن کر سکے. وزن تہاڈا بڑا ہے. میں جو کہنا ہے کہ دنیا تاں چلی گئی، خزانے تاں چلے گئے اور تہاڈا وزن بہت زیادہ ہے. پھر فرمایا ثم جیء بأبی بکر. پھر یہ فیصلہ تو ہو گیا، پھر اگلا بریکی نہ فیصلہ ہوتا ہے امت دا تے خزانے دا فیصلہ ہو گیا. پھر امت دے نال فیصلہ ہوتا ہے. کہندے ثم جیء بأبی بکر. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ پھر ابو بکر نو لیا گیا کلیاں نو. اور پھر کی ہویا؟ فرجع بہم. ابو بکر نو ایک پاسے پلڑے چ رکھیا تو دوسرے پاسے ساری امت نو رکھ دیتا، جے دے اندر عمر فاروق بھی نے، جے دے اندر عثمان بھی نے، جے دے اندر علی بھی نے، جے دے اندر سارے عشرہ مبشرہ نے، جے دے اندر اصحاب الحدیبیہ بھی نے، احزاب والے بھی نے، تے خندق والے صحابہ کرام بھی نے. دیا قلبی دی شکل والے موجود نے جنہ دی شکل حضرت جبریل امین دے نال ملدی سی. کمال ہے، صحابی رسول ہے. حضرت جبریل امین آئے ایک دفعہ انسان دی شکل دے اندر، تے کیڑی شکل سی؟ دیا قلبی. کنی سونی شکل لگتی ہوئے گی دیا قلبی دی، تے کنے اچھے اعمال لگتے ہون گے دیا قلبی دے کہ جبریل امین انہاں دی شکل اختیار کر کے آئے. اس انہاں سارے نو ایک پلڑے دے اندر، تے ابو بکر نو ایک پلڑے دے اندر. تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فرجع بہم. ابو بکر انہاں سارے بھاری نکلے. ابو بکر دا وزن انہاں سارے بھارا نکلیا، باقی سارے تاں چلے. سارے عشرہ مبشرہ جڑے بھی موجود نے لوگ، بڑے بڑے جنگجو خالد بن ولید دے اندر نے، اور یہ اندر جڑے نے ائمہ کرام موجود نے، یہ اندر حفاظ موجود نے، یہ صحابہ کرام موجود نے. ابو بکر جڑے نے وہ سارے تو بھاری ہو گئے. پھر سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم جیء بعمر. اللہ ذوالجلال والاکرام نے پھر کلے کلے دا وزن کیتا. ابو بکر نو ایک پاسے راہ دیتا. ثم جیء بعمر. پھر آخیا ہوں میں عمر دا بھی امتحان لینا کہ عمر کنا ک بھارا ہے. عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک پلڑے دے اندر رکھ دیتا. فرجع بہم. صرف ابو بکر نو کڈے ہے، عمر نو رکھ دیتا ہے، باقی ساری امت دوسرے پلڑے دے اندر ہے. فرجع بہم. تے عمر جڑا انہاں باقی سارے نو بھاری نکلے ہے، باقی ساری امت جڑی ہے وہ ہلکی نکلی سوائے ابو بکر دوں، کیونکہ انہوں دا وزن تو پہلوں ہو گیا سی. پھر ثم جیء عثمان. اللہ ذوالجلال والاکرام نے آخیا کہ اجے نہیں، اجے اور طور ایک میں کرنا ہے. محمد رسول اللہ ابو بکر دا طول ہو گیا، عمر دا طول ہو گیا. اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا کہ اور طول کرنا ہے. ثم جیء بعثمان. پھر حضرت عثمان نو آندا گیا. حضرت عثمان نو ایک پلڑے چ رکھ دیتا. باہر کون نے؟ حضرت ابو بکر بھی باہر نے، حضرت عمر بھی باہر نے، محمد رسول اللہ بھی باہر نے. اس پلڑے دے اندر حضرت عثمان نو رکھ دیتا گیا تو دوسرے پلڑے دے اندر انہاں تنہ تو علاوہ ساری دنیا دے صلحاء اور شخصیات نو رکھ دیتا گیا. حضرت علی بھی دوسرے پردے دے اندر نے، پلڑے دے اندر نے.
تے پھر جدو تولیا سمجھیا عثمان رضی اللہ فرجا ہم تے حضرت عثمان نے اس پلڑے نو پہاڑی کر دیتا جہدے تے حضرت عثمان کلے سن، باقی ساری دنیا ایک پاسے سن۔ تے گل ختم ہو گئی، ایتھے امتحان ختم ہو گیا۔ ابو بکر دا امتحان ہویا پہلے نمبر دے اوپر بلا فصل، دوسرے نمبر تے امتحان ہوا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا، تیسرے نمبر تے حضرت عثمان دا امتحان ہویا۔ وہ کسی ہور دا تے بات نہ ہی کوئی نہیں، انہاں تیناں نوں گالاں کٹ دے نے، چوتھے دے کسی دا نہ ہی کوئی نہیں۔ میں انکار نہیں کرتا، حضرت علی بھی ساڈے نے، حضرت عثمان بھی ساڈے نے، ابو بکر بھی ساڈے نے، عمر بھی ساڈے نے، اسی انہاں دے پیراں دی دھول کے بھی نہیں۔ لیکن جتھوں گل اگر تنازع دے اندر آوے تو تنازع تو اتنے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے حل کیتا، بلکہ اللہ دے رسول نے حل نہیں کیتا، یہ تو آسمانہ والے رب نے حل کیتا۔ خواب جڑا ہے یہ وحی دا حصہ ہوندا ہے۔ فقال له رجل فأعناه، ایک آدمی وہ تو کھلوتا سی، حضرت ابن عمر کہندے نے یہ مطلب ہے کہ مجمع دے اندر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فأعناه، تو یا رسول اللہ اسی پھر کتھے ہوئے؟ ایک حضرت پلڑا سارا وہ لے گئے ابو بکر، مڑ کے عمر لے گئے، پھر عثمان لے گئے، اسی کتھے؟ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انتم حیث جعلتم انفسکم، تسی اوتھے ہی جے جتھے اللہ نے تانوں رکھے ہے، تسی اوتھے ہی جے، یہ دو گاہ نہ ودو تے نہ کسن وداؤ، یہ اللہ نے جتھے جنوں رکھے تسی اوتھے ہی جے۔ شاعر نے آکھیا بہت اچھا شعر ہے، انہوں نے آکھیا امن الناس بر مولا ما، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخری موقع دے اتے فرمایا کہ میں جیتے احسان کیتا ہے، میں ہر ایک دے احسان دا بدلہ جتلانا چاہنا ہے، میرے تے جن نے نیکی کیتی وہ مینوں دسو، میں نیکی دا بدلہ دے دینا ہے، ایتھے دنیا دے اندر انہوں نیکی دا بدلہ دے دینا ہے۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نیکیاں دے بدلے دیتے، اور پھر فرمایا اللہ ابا بکر، گل سنو تے ابو بکر آ بھی جائے میرے کو کہ میں انہاں دی نیکیاں تے احسانات دا بدلہ دے سکاں، میں نہیں دے سکنا، انہیں میرے تے انیاں نیکیاں تے احسانات کیتے نے، اے دا بدلہ میرا رب ادا کر سکتا ہے، میں تو ادا ہی نہیں کر سکتا۔ حضرت محمد رسول اللہ نے فرمایا یہ بدلہ ادا کرے گا تو پھر میرا اللہ ادا کرے گا، میرے کو نہیں ہمت ہے۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور انہوں نے آکھا امن الناس بر مولا ما، امن الناس بر مولا ما، میرے مولا دے اوپر سب تو بڑا محسن، واہ واہ، سب تو بڑا محسن محمد پاک کے سب تو بڑا محسن، بر الناس بر مولا ما، یہ وہ ہستی ہے جڑے محمد پاک دے بڑے سب تو بڑے محسن نے، بر الناس بر مولا ما، پھر کہندے نے اول کلیم سینہ ما، کمال ہے، بڑے دل دی گل کر دیتی شاعر نے، کلیم اول سینہ ما، ارے محمد مصطفیٰ تے میرے واسطے تور سینہ نے، جس طرح حضرت موسیٰ کلیم اللہ واسطے تور سینہ سن جتھے جا کے وہ اپنے اللہ دے نال ہم کلام ہوندے سن، تے ایتھے حضرت محمد رسول اللہ نو شاعر نے آکھیا کلیم اول سینہ ما، کہندے نے جیڑا میرا تور سینہ نے، انہاں دے کلیم اول انہاں دے موسیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جڑی وہی نازل ہوندی سی، وہ وہی دوسرے نمبر دے اوپر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے وہ سن دے ہوندے سن۔ کلیم اول سینہ ما، حافظ جڑے نے تیار ہونے نے، لیکن کلیم اول سینہ ما جڑے میرے کوہ طور نے، میرے سینہ نے،
انہوں نے کلیمے اول تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے اتھوں جا کے وہی لیندے ہوندے سن. ہمت او کشت ملت راہ چو بر، یہ ترجمہ میں بعد کرتا ہے، سن لو سادہ ترجمہ. ہمت او کشت ملت راہ چو بر، ابو بکر ویکھن رون والا، ہر گل دے اوتے رون والا، ٹھنڈے مزاج دا. لیکن جب اسلام دی گل آندی سی، محمد مصطفیٰ دی گل آندی سی، ہمت او کشت ملت راہ چو بر، اے مری ہوئی ملت آستے او دی ہمت جیڑی ہے وہ بدل دا تے بارش دا کام کرتی سی. مر گئی ملت، مٹ گئی، شرم و حیا ختم ہو گیا. ایک بے رحمی ہے بنی اسرائیل تے. میں پہلے بھی ایک دفعہ آکھیا سی کہ بنی اسرائیل نے حضرت کلیم اللہ کی نافرمانی کی تھی. اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا کہ تسی 40 سال تک بے خانما بے در ٹھوکراں کھاؤ گے. 40 سال تک یتیہون فی الارض 40 سنۃ. اسی جدوں محمد مصطفیٰ دی نافرمانی کی تھی تو سانو یہ سزا جیڑی ہے سب سزاواں تو بڑی سزا ملنی. اور اگر یہ کہا جاوے کہ اگر اسی محمد رسول اللہ کی گل نہ منیا تو ساری بے خانمائی، یہ ساری بربادی، یہ ساری جگنسائی ایک قیامت تک چلتی رہنی ہے جب تک اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جھنڈے دے سائے تھلے پناہ نہ لے. ہمت او اینی ہمت سی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر. یہ بھی میں دس دینا ہے. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے. آپ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مقام سنا چریندے ہوں سن، بیمار ہو گئے. تے ایک بھیجیا سی غزوہ معطال حضرت اسامہ بن زید دا لشکر سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعین اسامہ بن زید نو کیتا. غزوہ معطال دے اندر زید بن حارثہ جڑے نے وہ شہید ہو گئے سن. یہ غلام زادے سن. سیدنا زید بن حارثہ، اسامہ بن زید بھی غلام زادے سن. زید بن حارثہ شہید ہو گئے، 3 صحابی اور بھی شہید ہو گئے. حضرت جڑے خالد بن ولید سی انہوں نے تلوار لئی تے اللہ ذوالجلال والاکرام نے انہوں نے فتح عطا فرما دیتی. اور انہیں بڑے بازوے شمشیر زن سن سیدنا خالد بن ولید. انہوں نے سیف اللہ دا لقب عطا ہویا تے 9 تلواراں دے ہاتھ انہاں دے ہفتے ٹوٹ گئیاں سن. ہن کی ہے؟ ہن تے سانو چاہیے نے بسکٹ چاہیے نے نرم نرم. تو بسکٹ بھی ادا نہیں، چاہ دے وچ پھین کے تے پھر منہ دے وچ پاؤنے نے، تاں وی اودے نال تکلیف ہوندی ہے. اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے امتی جڑے نے وہ بڑے سادہ غذا ہوندے نے، بڑے سادہ تے درویش ہوندے نے. وہ حضور صلی اللہ علیہ وسلم دی اکھ نہ ویکھدے نے، وہ محمد رسول اللہ دی محبت نال محبت کردے نے، آپ دی نفرت نال نفرت کردے نے. انہاں نوں اس تو بعد کچھ نظر ہی نہیں آوندا. حضرت اسامہ بن زید نے مقرر کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اسامہ تو جا، تیرا باپ گیا سی، ہن تو بدلہ لے. جیسے اسامہ جی نو آندے نے. حضرت اسامہ بن زید نے جڑا مقرر کر کے بھیجیا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیمار سن. ایتھے میں تھوڑی جی یہ گل کر دواں کہ بعض صحابہ کرام جڑے نے انہوں نے پوچھنا اے کیڑا دن ہے یوم الخمیس، وما یوم الخمیس. انہوں نے گل سن کے نہ تے رون ڈے پینا. وما یوم الخمیس، یہ جمعرات دا دن ہے. جمعرات دا دن کی سی؟ جمعرات دے دن حضور صلی اللہ علیہ وسلم بیمار ہوئے سن تے نالے رونا شروع کر دینا. رسول اللہ اس جمعرات والے دن نہ بیمار ہوئے سن. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی جدو بیمار ہوئے نا تو انہوں نے پوچھنا ہے کہ اج کی دن ہے، اج کی دن ہے، اج کی دن ہے. جدو دسیا نا کہ اج فلانا دن ہے، اج فلانا دن ہے، تو جدو آئے نا سوموار دا دن
تو انہوں پھر انہوں نے پوچھنا چھڑ دیتا اور اپنی تیاری کر لی کہ بس سوموار دا دن میرا یار اپنے اللہ دے کول گیا تو سوموار والے دن ہی میں جانا ہے۔ اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یار ایک گل بھی میرے موضوع دے نال تے متعلق نہیں لیکن میں دس دواں کہ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ یا رسول اللہ قیامت والے دن تواڈے نال ملاقات کتھے ہوئے گی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری ملاقات قیامت والے دن جہاں تے میزان تے ہونی ہے جتھے عمل تولے جان گے تے جہاں میری ملاقات ہونی ہے کوثر دے اوتے تے جہاں میری ملاقات ہونی ہے جدوں لوگ پل صراط تو گزر رہے ہون گے۔ سبحان اللہ، قیامت دا دن ہے لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر بھی بھج دوڑ دے اندر لگے نے، وہ کوئی پیاسا نہ رہ جائے، وہ کوئی سفارش تو بغیر نہ رہ جائے ہیں، اور کسی دے وزن گھٹ نہ ہو جان، ادھر بھی فکر ہے کہ یہ وزن ود جائے، ادھر بھی فکر ہے جی پیاس بجھ جائے، ادھر بھی فکر ہے کہ جنت دا پروانہ مل جائے، میں سفارش کراں کہ یا اللہ معاف کر دے، اے میں تمہیں ملاں گا تو انہاں تیناں جگہ تے بھی ویکھ لو میں کسی ایک جگہ تے ہوں۔ حضرت محمد رسول اللہ نے فرمایا ایتھے انہاں نے آکھیا کہ سوموار دا دن، سوموار دے دن تو بعد پوچھنا چھڑ دیتا تو سوموار نوں اللہ کول چلے گئے۔ اے مقام سنا ترین دے ہوندے سن، گل میں کردا سی تے حضور صلی اللہ علیہ وسلم بیمار، مقام جرف دے کول آ کے پتہ لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے، تے حضرت اسامہ نے لشکر روک لیا، کمانڈر ان چیف سن حضرت اسامہ، لشکر روک لیا اور آکھیا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے، صحت یاب ہو جان گے تو پھر گاں آگے چلیں۔ وہ لشکر اتنے رکیا ہی رہ گیا، حضرت اسامہ واپس آئے تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو چلے گئے، اللہ دے کول چلے گئے۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت جڑی ہے وہ رون ڈے پئی، امت تے نیرا ہو گیا، امت جڑی ہے وہ ڈر گئی، خوف زدہ ہو گئی، امت دے اتے پہاڑ گر گئے اور امت جڑی ہے وہ گھروں نکل تو بھی ڈر گئی، اور ایک افراتفری دا عالم سیاسی محاذ دے اوپر بھی اور مذہبی محاذ دے اوپر بھی۔ تے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے تے سدھے اپنی بیٹی دے گھر گئے جتھے حضور صلی اللہ علیہ وسلم پے سن، تے چادر جڑی ہے نا وہ چہرے دے اوپر تے اٹھایا پردہ، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ویکھ کے مخاطب کر کے کہندے نے اللہ دی قسم ہے تو اج بھی بڑا سوہنا ہے، جدوں تو زندہ سا ادوں بھی بڑا سوہنا ہے تے اج بھی بڑا سوہنا ہے۔ اینی گل کر کے تے متھے تے بوسا دیتا، ثابت ہویا کہ مردے نو بوسا دیتا جا سکتا ہے، بوسا دیتا تے اگوں پھر ٹکیا تے پھر سقیفہ بنی ساعدہ چ آ کے تے انہاں دا انتخاب ہویا، انہاں دا انتخاب ہویا تے انتخاب ہون تو بعد اتھے جو گلاں ہوئیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے انتخاب دے اتے انہاں دے اندر بڑا نشیب و فراز آیا، اور آخری کم جیڑا ہے سوری ایک گل حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کیتی سی، انہوں نے آکھا کہ جدو انہوں نے پیغمبر نے تانوں ساڈے مسلح دے اوتے کھڑا کیتا ہے تے اسی تے اپنے تخت دے اوتے تانوں کھڑا کردے ہیں، ہاتھ لے آؤ، ہاتھ اگے کیتا تے بیعت کیتی تے سارے بیعت واسطے ٹوٹ پئے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اوتے، تے انہوں نے آکھا کہ اسامہ بن زید دا لشکر جائے گا، لوکاں نے آکھا کہ اسامہ بن زید دا لشکر، ایتھے بھی تھوڑی جی گل سن لو، اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ انہاں نوں سوار کیتا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے گھوڑے دے اوتے تے آپ لگام پھڑ کے تے اگے اگے تر پئے نے خلیفہ وقت، تے کمانڈر جڑا غلام زیادہ اوتے بیٹھا ہے وہ تل ملا کے رہ گیا، انہاں آکھا کہ حضرت صاحب تسی اوتے آ جاؤ میں تھلے چلدا ہے، آپ نے فرمایا کہ نہیں تو اتے ہی رہو، میں اتے نہیں ہونا، تو اتے رہو، اور نعرے ارشاد فرمایا کہ اسامہ تواڈے گھوڑیاں دا کٹا میرے اندر جاوے، اے مینوں زیادہ محبوب ہے کہ میں تواڈے گھوڑیاں دی پشت دے اوتے سوار ہوں، تواڈے گھوڑیاں دے پیراں دا کٹا جیڑا ہے اودے سے میں ساہ لواں، وہ کٹا میرے وجود وچ پئے، میرے اندر تے باہر وہ کٹا پہ جائے تواڈے مبارک گھوڑیاں دے مبارک سماں دا، اے مینوں زیادہ پیارا ہے۔
ਤੇ ਫਿਰ ਆ ਕੇ ਜਦੋਂ ਇੱਥੇ 2-3 ਮਾਮਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ। ਇੱਕ ਤੇ ਇਹ ਗੱਲ ਸੀ کہ کئی لوگوں نے آخیا کہ اسی زکات جیڑی آ وہ نہیں دینی، یہ پیسہ خرچ کرنا بڑا اوکھا ہوتا ہے۔ انہوں نے آخیا کہ اسی ہن ابن ابی قحافہ بڑی نفرت دے نال یہ آخیا، ابن ابی قحافہ جیڑا انہوں اپنا مال دیاں گے۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ مینوں زکات نہیں دیں گے تو میں انہاں دے اوتے فوج کشی کروں گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اچھا جڑے لا الہ الا اللہ کہندے نے انہاں دے فوج کشی کرنی۔ سیدنا صدیق اکبر اٹھ کے کھلو گئے، گل گل تے رون والے، لیکن اتنے محمد مصطفیٰ دا فرمان سی، یہ اتنے کوئی اتنے سمجھوتا نہیں۔ بھرویاں داڑیاں دو بزرگاں دیاں، حضرت ابوبکر صدیق جڑے نے انہاں دی بھرویں داڑھی نوں ہاتھ پھیر کے آندے نے جبار فی الجاہلیت خوار فی الاسلام۔ جدو کلمہ نہیں پڑھیا سی ادو تک بڑا مزاج سخت تا نہیں جاندا سی، خوار فی الاسلام ہن مسلمان ہو گیا تے ڈگدا ہی جان دے ہیں۔ پھر انہوں نے آخیا واللہ لا اقاتلن من فرق بین الصلاۃ والزکات، اللہ کی قسم ہے میں فوج کشی کرنی ہے جن نے نماز دے اندر تے زکات دے اندر فرق کیتا۔ اَيُنْقَصُ الدِّينُ عَنْ حَيٍّ، محمد مصطفیٰ دا دین جڑا ہے وہ دے حصے بکھرے ہو جان گے میری زندگی دے اندر۔ میری زندگی دے اندر میں تو مسلمان ہی اس واسطے ہویا سا، میں تو ثانی اسنین ہی اس واسطے ہویا سا، میری زندگی چ یہ نہیں ہو سکتا محمد مصطفیٰ دا دین جڑا ہے یہ حصے بکھرے ہو جان۔ ایو سماج تزلونی وائی اور زن تکلونی، پھر میرا کوئی حق نہیں کہ میں کسی آسمان تھلے چلا، کوئی حق نہیں اللہ کی زمین دے کسی ٹکڑے دے اوتے چلا، کوئی حق نہیں۔ اگر کوئی انسان جنا اللہ تو رسول دا دین نافذ نہیں کرتا تو پھر اللہ دے آسمان دے تھلے رہے، اور کسی آسمان لب لوے، اللہ کی زمین تے چلے کوئی اور زمین لب لوے، وہ دا حق کوئی نہیں تو اللہ ذوالجلال والاکرام نے اے حق وصول کرنا ہے۔ میرا باغی میرے آسمان تھلے، میرا باغی میری زمین دے اتے، میرا باغی میرا پانی پین والا، میرا باغی میرے پھل کھان والا، میرا باغی میری جتی اولاد دے سائے تھلے بہن والا۔ اللہ ذوالجلال والاکرام نے پوچھنا ہے بغاوت میری ہے کہ دم کسے ہور دا پردہ سی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے ایتھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دا فرمایا کہ دین جڑا پیغمبر دے کے گیا سے، دین اور مذہب جڑا وہی رس وہی مکمل رہے گا میری زندگی دے اندر۔ گل گل تے رون والے، گل گل تے بسکن والے، گل گل دے اوتے جدوں حضرت عائشہ نے بھی آکھیا سی پیغمبر دے مسلے تے کھلوئے گا تے انہاں دی آواز نہیں لوکاں نوں سننی، پیغمبر بہت یاد آن گے انہاں نے۔ پھر اس تو بعد انہوں نے آکھیا اپنے اچھا تسی نا جڑا ہے نا تسی نا اسامہ نو نہ کلاؤ، اسامہ نو نہ کلاؤ۔ کیوں بھائی اسامہ نو کیوں نہ کلاؤ؟ بڑے بڑے سردار نے، بڑے بڑے چودھری نے، بڑے بڑے تلوار باز نے، بڑے بڑے جگیردار نے قیادت دے اندر، یہ غلام زادہ ہے، رنگ دا کالا ہے، کوئی نہیں ہے، برادری کوئی نہیں۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کیا محبت دے اندر ڈبیاں ہوئی گلاں نے، کیا محبت دے اندر ڈبے ہوئے فیصلے نے۔ سب تو بڑی عقل مندی یہ ہے کہ جڑا محمد رسول اللہ نے فیصلہ کرتا اس پہ عمل کرو، سر نہ خراب کرو، کچھ نہیں ملے گا۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا اللہ کی قسم ہے جس ہاتھ دے اندر جھنڈا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گئے نے، اسامہ وہ ہوئے کہ جہدے ہاتھ انہاں دے ہاتھ دے اندر جھنڈا میں نہیں دتا، انہاں دے ہاتھ جھنڈا تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے۔ میں اس ہاتھ سے جھنڈا نہیں کھو سکتا جس ہاتھ دے اندر جھنڈا محمد مصطفیٰ دے گئے ہوں، انہاں نو کمانڈر تے محمد مصطفیٰ نے مقرر کیتا، میں کس طرح معزول کرتا ہوں؟ دو گلاں ختم ہوئی۔
फिर आख्या भी अच्छा यार फिर यह है भी इस वे हालात ऐसे नहीं तो तुसी जेड़े ना लश्कर ना भेजो। ये लश्कर बहुत सही टाइम से भेजे। मैं सिर्फ इन्ना कहना कि इस मौके के उपर लोग ये मारे गए, लेकिन लश्कर जिहड़ा उस वेले भेजिया हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के हुक्म की इताअत के अंदर, उदों बैरूनी ताकतां नूं कंन हो गए सीगे कि ये कमज़ोर नहीं गए। इस हालत के अंदर भी इन्हां दे लश्कर रवाना हो रहे हैं। इन्हां दा मतलब इन्हां दा दिफा बड़ा मजबूत हुआ, तो एवें चवड़ा ना मारो इन्हां दे उत्ते हमला करके, कि तां ही पेशकदमी करन डए ने, लिहाजा खलो गईयां बैरूनी ताकतां। और फिर ये आख्या लोगों ने इत्थे मदीने के अंदर आख्या कि तुसीं इहनूं डिले कर लो, अंग्रेजी का लफ्ज़ है सारे समझ आओ, डिले कर लो फिर भेज दो। हुण आखिर डिले क्यों करना है? मैं तो नहीं डिले करना। क्यों नहीं डिले करना? इस वास्ते कि इसकी रवानगी का हुक्म मुहम्मद मुस्तफा दे के गए ने, बाद फौत होए ने, जुर्फ जाके बैठे ने। मैं उन्होंने किवें कह सकदा कि तुसीं इंतजार करो जिन्हां दी रवानगी का हुक्म मुहम्मद मुस्तफा दे गए ने। लोगों ने आख्या कि मदीना खाली हो जाएगा। इन्होंने इरशाद फरमाया किन्ना क खाली हो जाओ। साडे बच्चों को चुकण वास्ते अगर बास ते खूनी परिंदे आ जान, साडे न्याणिਆਂ ਨੂੰ चुक के लै जान, और बाहरों दरिंदे आ जान, तो किसी होर दी गल नहीं। अज़वाजे मुतहरात जेड़ियां ने ऐशा ते हफ्सा ते ज़ैनब ते सौदा, इन्हां दे घरां दे अंदर इन्हां दी लत्तां नूं कुत्ते ते बिल्ले पै जान और इन्हां नूं नोच के बाहर खिंच के लै जान, कोई इन्हां दा दिफा करने वाला ना होवे, मैं फिर भी इस लश्कर नूं नहीं रोकना। ये लश्कर मोहम्मद रसूलुल्लाह ने आख्या जाएगा। फिर लश्कर रवाना होया, फतूहात होईयां। इन्होंने अपनी फिर हुकूमत के अंदर फिर मुसैलमा कज़्ज़ाब जिहड़ा सी उहदा भी तीया पांचा किया। ये सारिया गल्लां ऐसियां ने जिहड़ियां कि बड़े इख्तिसार के नाल मैं तुहाडे सामने रखियां। और ये कहंदे ने हिम्मत ऊ कुश्त मिलत राचू अबर। ओए गल गल ते रोण वालिया, तू तो इन्ना बाहिम्मत सा, हिम्मत ऊ कुश्त मिलत राचू अबर। तेरा मीह पिया ते मरी हुई जिहड़ी उम्मत सी उहदे तने मुर्दा दे अंदर जान पै गई। फिर सानिए इस्लाम गारो बदरो कबर। ओए तू तो दूसरा है इस्लाम वेखिए, तू दूसरा है मुहम्मद मुस्तफा तो बाद। गार वेखिए तू दूसरा है मुहम्मद मुस्तफा तो बाद। बदरो हुनैन वेखिए तो तू दूसरा है बदरो कबर। ते जे कबर दे अंदर वेखिए तो तू दूसरा है मुहम्मद मुस्तफा दे नाल, तू दूसरा है मुहम्मद मुस्तफा दे नाल, तीसरा बाद च आके रले तख्त दे ऊपर भी तू है। और हज़रत आयशा रज़ी अल्लाह ताला अन्हा दी ये गल मैं करके ख़त्म कर दें कि सैयदा आयशा रज़ी अल्लाह ताला अन्हा ने आप इन्होंने आख्या अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह ताला अन्हु, और फरमाया कि अब्बा जी मैं ख्वाब देखा है कि मेरे कमरे के अंदर जेड़े ने 3 चंद डिगे ने। तो सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला अन्हु जदों हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम फौत हो गए, आपने फरमाया कि तेरे ख्वाब दी बच्चे ये ताबीर है कि हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की कबर तेरे घर के अंदर बनी है। हाद ही आहद अकमार के वहादा खैर के। उन्होंने फरमाया कि तेरे 3 चंद जेड़े तू वेखे सन उन्होंने एक चंद जिहड़ा है वो तेरे घर के अंदर आ गया है, और सब तो वड्डा चंद है जिहड़ा तेरे घर के अंदर आ गया है। उस तो बाद अबू बकर भी, तो उस तो बाद उमर भी। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सर दे उत्ते ते जां मेरी मुलाकात होनी है जदों लोग पुलिस रात तो गुजर रहे होंगे। सुभान अल्लाह, क़यामत दा दिन है, लेकिन मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उधर भी भज दौड़ दे अंदर लगे ने। वो कोई प्यासा ना रह जाए, वो कोई सिफारिश तो बगैर ना रह जाए हैं, और किसी दे वजन घट ना हो जाए। उधर भी फिक्र है कि वजन वध जाए, उधर भी फिक्र है जी प्यास बुझ जाए, उधर भी फिक्र है कि जन्नत का परवाना मिल जाए, मैं सिफारिश करा कि या अल्लाह माफ़ कर दे।
میں تمہیں ملاں گا تو انہاں تیناں جگہ تے بھی ویکھ لو میں کسی ایک جگہ تے ہوں. حضرت محمد رسول اللہ نے فرمایا ایتھے انہاں نے آکھیا کہ سوموار دے دن تو بعد پوچھنا چھڑ دیتا تو سوموار نوں اللہ کول چلے گئے. یہ مقام سنا ترین دے ہوندے سن گل میں کردا سی. تے حضور صلی اللہ علیہ وسلم بیمار مقام جرف دے کول آ کے پتہ لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے. تے حضرت اسامہ نے لشکر روک لیا. کمانڈر ان چیف سن حضرت اسامہ. لشکر روک لیا اور آکھیا کہ حضور صلی اللہ علیہ وسلم بیمار نے صحت یاب ہو جان گے تو پھر گاں آگے چلیں. وہ لشکر اتنے رکیا ہی رہ گیا. حضرت اسامہ واپس آئے تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو چلے گئے. اللہ دے کول چلے گئے. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت جڑی ہے وہ رون ڈے پئی.